السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقا طوعا وتمتعہ فیہا طویلا یا کاشف الکربی واجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفاضل العباس علیہ السلام نزیلک حیث متجہت رکابی وزیفک حیث کنت من البلاد یا صاحب العصر والزمان علیہ السلام صلی علی محمد وآل محمد اجل فرجهم وساحل مخرجهم واہلک والعن اعداءهم من الجن والانس من الاولین والآخرین رب العالمین وارث پاک نو اذن خروج عطا فرما۔ عزت مآب علی مرتبت برادر محترم جناب میاں علی حسین صاحب اور حضرت معاونین دے ذکر پاک دے اہتمام دا بہترین اجر عطا فرما، ثواب انہاں دے مرحومین دے نامہ اعمال چ درج فرما، جڑے مجلس وچ حاضر بیٹھے ہیں انہاں دے مرحومین دے درجات بلند فرما۔ بادشاہ اللہ مشکل موسم میں چوکھے دورے چل کے آنے والے نو ایک لمحے سادہ اجر کثیر عطا فرما۔ جڑی اکھ جتنا دل ہوئے جتنی تڑپ ہوئے اتنی آمین کہہ دینا، جڑی اکھ زیارت کربلا واسطے ترس رہی حضرت علی اکبر دے وسط شہر دی جلدی زیارت نصیب بحق سیدت النساء العالمین، میرے ملک مملکت اور قوم دی حفاظت فرما، اچھی آمینہ کو وطن عزیز دے محافظاں دی مالک حفاظت فرما، وقت ظہور پاک ناصرین امام شمار فرما، عصر ظہور مالک دے قدمہ شہادت نصیب فرما۔ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم نال والا گواہ بناؤ، باجماعتوں کے پرخلوص صلوات تلاوت فرما۔ حاج القادر عزت مآب سادات غیر سادات، شام ہو گئی، پورے دن دی مجلس دا نتیجہ ہے، وقت مناسب پڑھنا ہے، مجلس پوری پڑھنی ہے، اور جو میرے بھائی دی خواہش ہے میاں علی حسین دی زندگی ہوئے سفر کر کے جدو میں پھوڑی بچھائی آئی پنڈ تشریف لے گئے ہم تو انہاں کہ میری حسرت ہے مدت ہو گئی ایک دفعہ دوبارہ مظلوم دے شبیہ ذوالجناح دی برآمدگی ہو جائے۔ میں پھر تھوڑی کوشش کر کے تھوڑا شیڈول تبدیل کر کے میں کی تبدیل کی مالکاں ڈیوٹی لا دیتی، اسے وقت حاضری ہو گئی۔ کتاب دا نام ہے ذوالجناح، لکھن والے حضرت ضمیر اختر نقوی صاحب کی اللہ، یہی سطر ہے جڑی 8-9 سال پہلا میں تلاوت کی تھی، ایسے نو دوبارہ تلاوت کرن دا حکم ہے۔ انہاں لکھا ہے جڑی کربلا معلّہ وچ شبیر سردار دی سواری آئی، او زمین دا حیوان آئی بلکہ عرش دا فرشتہ۔ میں پہلے کتاب عرض کر دی تھی، موقع ملے زندگی ہے تو ضرور پڑھنا۔ مجلس میں اتھے پڑھی سی جدو پہلی دفعہ میں کتاب پڑھی، پھر بڑی مدت بعد بیٹا اتھے تلاوت کرن لگا۔ وہ لکھتے نہیں دی پہلی دلیل ہے، ایک تو گھوڑے دی اتنی طویل عمر ہوندی نہیں، تو مدینے آوے پھر 60 سال شبیر دے نال روے، جڑا زمین دا حیوان ہے وہ دی نہ اتنی زندگی ہوندی ہے نہ اسے جتنی جرت ہوندی ہے۔ وہ دن اے تے نا دنیا دے لوگاں دی کیتی ہوئی گل، وہ دن میں سمجھدا دنیا دا عام گھوڑا ہوئے انہوں لمبی زندگی دے کے کربلا شبیر دوبارہ جوانی دے کے دوڑا سکدے، اے کوئی دلیل نہیں۔ تو پھر قبلہ ذہن حیران ہو گیا، شش در رہ گئے جدو ضمیر اختر نقوی دا جملہ پڑھیا، انہاں فرمایا اس دے فرشتہ ہون دی وڈی دلیل ہے، اگر زمین دا حیوان ہوندا کدی پاک حویلی دے اندر جا کے پاک بطول دی چادر تے بڑی مہربانی۔
وہ فرماندے ہیں دو فرشتے اللہ حیات بدل کے سجدہ واسطے شکل بدل کے زمین تے بھیجن. وہ آندے نے ایک حجر اسود دیوار کعبہ چ نصب ہویا کالا پتھر اینو اللہ ولایت دا گواہ بنایا. جدا عرش تے ولیاں کو اللہ میثاق ولایت لیا نا حجر اسود قبلہ جان گواہ بنیا تے انہوں زمین تے بھیج کے اللہ آکھیا کعبے دی دیوار چ نصب کرو. اگر کدی ضرورت پوے کوئی میرے ولی کو ولایت دی گواہی منگے تو اے زبان نال بول کے آکھے. جدوں قتلاں دے مقدمے پیش ہو سن تو ایک ہر کربلا دے مقتول دے قتل دا گواہ بن کے آسی. اور فرمیندے نہیں وجہ کربلا جیڑا زین تو لتھ ہے او دی لاش تے حسین اکلے نہیں گئے شبیر دی سواری نال گئی. بھائی پڑھ دے پہن میں محسوس کیتا ہے تسا تھکے بیٹھے آئے. میں اس واسطے بالکل قریب تو شروع کیتا ہے جدوں شبیہ ذوالجناح آوے ایتھوں تک کم از کم ہنج بھی ہوئے تے ہائے بولا سارا دن شدت دی گرمی کو شکوہ مولا دی قسمیں نہیں پیا کردہ. سارا دن گرمی چ بہ کے انسان دے رون دی ایک حد ہوندی ہے. اچھا نہ بھی جدہ ہوئے نا گھر جنازہ تے مہمانہ دے سجنہ دے انتظار جنازہ چوکھی دیر رکھنا پہ جاوے تو پھر جڑے ویر جی قریب دے رشتہ دار ہوندے نا او تھک ویندے اچھا رو رو کے او تھک جاندے انہاں دا دکھ نہیں مکدا. پھر جنازہ گھر پہ ہوندے او انہیں سجے کھبے بہ کے ہولے ہولے ہائے بیٹھے کردے ہوندے. سارا دن 72 دی مکان دینا لے اچھا رونے ہو ہن دن لے گئے ہو سکدا ہے تسی تھک گئے ہو اچھا نہ رو سکو. درد مک ویندا تے گھر ٹر ویندے درد تہاڈا نہیں مکا تے انج میں ہر پاسے ہلکی ہلکی ہائے دی آواز ہے. میں کوشش کرے سا مکان اتنی ہو ونجے جو اسا ذوالجناح نو بلا کے کھڑا کر کے پوچھ لویے دس نا امت لہایا کی میں ہائے بلند ہو گئی. میں قریب کراں اللہ فرشتے نو حیوان دی شکل دے کے زمین تے بھیجیا. یہی وجہ ہے جو پاک حویلی دے اندر آیا تو مرتجز دا قدم سید آدھی حویلی چاہے تے مظلوم کربلا دا ہائی ظاہری بچپن ہون حافظ آباد ضلع اور اس چنہان دی من دے مزاج دیاں سترہ شروع ہو گئیاں. شبیر ڈٹھا ہے اپنا کربلا دا سگتی اپنی آرام والا مقام چھوڑ کے جتھے کھڑائی نہ مرتجز او عرش تو آئے ہویا فرشتہ او دے پاسے شبیر پیار نال ٹرنا شروع کیتا ہے. صاحب کتاب لکھ دیں انج حسین ٹرین جو میں چاندے اومن جو میں سواری کراں. نبی ویدے پہن علی ویدے پہن سیدہ ویدے پہن فضا ویدے پہن. ظاہری بچپن جو تیز تیز شبیر ٹر کے نیڑے آئے نا تے سواری نو محسوس ہویا ہے جو مالک سوار ہومنا چاہتے ہیں. ان اے جملہ سمجھ کے سنو تے وات نتیجہ پڑساں جو غریب لتھے کیویں تے ممکن ہی نہیں. بھائی جان تو سب بیٹھے ہی رونا سے میں کدی نہیں آکھیا جیڑا رومن آیا اس اوکھے دورے جہندے نال دھی ہے نا بہنیں مائیں تے او سب کچھ نظر انداز کر کے شدت دی گرمی وچ مٹی تے بیٹھا ہے او آیا غریب نو رونے. شبیر دا ظاہری بچپن اگلے دو قدم مرتجز اگے ودھائے پچھلے دو میں پیچھا ہٹائے. اے اپنا شکم پیٹ زمین نہ لا کے کروٹ تبدیل کر کے وسط ویلے مدینے جا دن بسم اللہ چڑھا نوکر حاضر رہی. شبیر بہ گئے مرتجز دی کنڈتے کچھ وقت کرائی اس ویڑائے پاک سواری. جدہ تھوڑی دیر سواری ہو گئی نا انہیں گردن تے چھوٹا دیا ہاتھ رکھ کے فرمائیں دن ہون میں لانا چاہنا. وہ جتھے سامنے ماں ہائی جتھے بھلا ہونے چاچا جی جتھے سامنے بابا ہائی اوتھے لے آکے بزرگاں سونی ہائے کی تین نتیجے تے پہنچ گئے. جدہ شبیر آکھے نا میں لانا ہے پھر اگلے پیر اگاں ودائے
پچھلے پیچھا ہٹائے شکم زمین نہ لا کے بڑا ہولا ہولا پاسا بدل کے شبیر نو لہایا جو میں تسا سونا رو پہ ہونا اے مندر ڈٹھے علی بھی رنے نبی بھی رنے سیدہ بھی رنے میں جتنی دفعہ جی آنکھوں میں پڑا بڑے حوصلے نال ہولے ہولے مرتجز ویڑے چ لہایا شبیر لہ بھی گئے زین تے بہ بھی گئے ماں بھی روئے بابا علی بھی روئے نانا رسول بھی روئے چاچا جی حیران ہو کے حضرت فضا ویکھ رہے ہیں اللہ دا پاک نبی مولا علی سیدہ ایک ویلہ تو خوشی گنائی اجاں عمر ہی نہیں گھوڑے دی سواری دی تے تہاڈا پتر سواری کیتی بیٹھے گھوڑے تے بہ بھی گیا ہے لے بھی گیا ہے خوش ہومن دی بجائے رونے ہو تو اڈے رومن اچھ کوئی راز ہو سی بڑی مہربانی دل نرم ہو گئے تے سارے رل پہ ہو علی اٹھ کلو تن سیدات رسول اللہ نو لال لے کے فضا نو قریب لیا کے علی پہ آدن فضا بہن آج زندگی نس نہ گھوڑے تے باہن دی نہ لاہن دی آج گھوڑے تے بے بھی سوکھا گیا شالا بھلا انہیں بائی تے لے بھی سوکھا گیا فضا نہ میں ہونا ہے نہ دی ماں ہونا ہے نہ نانے ہونا ہے ایک وقت آسی موسم باندھ دا بھی ہو سی شاباش آفرین مرحبا جزاکم اللہ روت لان دی بھی ہو سی مگر ایڈا اوکھا ہو سی نہ گھوڑے تو سوکھا لے سکسی نہ باوا آفرین مرحبا جزاکم اللہ اما شبیر دی راضی ہونے 14 تو 15 منٹ ہور دے ہو اج میں حیات دیوان نے اعلان کیتا ہے نزول جنا آسی بیٹا جی تے آج میں پڑھنے شبیر دا لہنا کیونکہ شبیر ذل جنا دی برآمدگی ہے میں پڑھنے مظلوم دا گھوڑے تو لہنا اسے لان تے مجلس مک ویسی فضا دی پوری زندگی رسول اللہ دی زندگی ہے امیر المومنین دی زندگی ہے حسن امیر دی شاہی ہے سفر بڑے کیتے نے جداں کدائیں علی دے پتر سفر منجنا نفذہ دی برکہ کر کے باہر آن دیاں تے غور نال وے دیاں حسین گھوڑے تے باندھا کی میں جے کدی ولن دی اطلاع مل پویا تر رات کھلو کے وے دیاں میں ایکھاں آلیہ دا ویر لڑدا کی میں آدھی پوری زندگی سچیندی رہی مدینے وسط ویلے چ نبی یہ گل کیتی کیوں وائی آدھی پھر مدت گزری حسن امیر دے زمانے دے بعد دستار امامت شبیر بدی وطن چھٹ گیا بہنہ نال لے کے مکی آئے حاج دے لباس تلواراں چھپا کے حاجی اللہ دے گھر پہنچ گئے ادھی بیت اللہ دی حرمت بچاون واسطے شبیر مکہ چھوڑے اب میں نال تے وے دی ہکو گالاں گھوڑے تے باندھا کی میں آدھی رومن تے اجڑن دے جو زمانے ہیں میں اکھی نال وے دی آئی لاندہ کی میں رات ہر منزل تے قیام میں جو سفر نالم میں گھوڑے تے باندھا ہی ڈٹھا باندھا ہی وڈا سوکھا تے لاندہ ہی وڈا سوکھا یادی پھر 2 محرم پہنچے ہیں کربلا تے جدہ شبیر دسے نا جو ایک کربلا یادی میں مسافر دی ماں دی کوئی گل یاد آئی میں شبیر دے نانے دا کوئی ویلا یاد آیا جو کربلا حسین تسا مارے ونجنا ہے آفرین بھائی مرحبا جزاکم اللہ فضا دیئے میں انتظار کریں دی رہی 4 محرم نو فوجاں آمن لگیاں 9 تائیں ہر پاسیں سیدہ نو فوجاں ویڑ گئیاں آدھی 10 محرم میدان کارزار لگا فضا انتظار وہ ویلا کدا سی جنہوں نبی مدینہ رنے آن میں نہیں لگدا ویر جی میں دی کوئی بندہ ایسا ہوئے جی دی مجلس سے ہائے نہ نکلی ہوئے رون علی شکل نہ بنی ہوئے ای تکمیل عبادت ہے 1-2 بندیاں دا شور مچانا ضروری نہیں ہر شریف دا رونا ضروری آئی تے سارے رو پہ ہو میں آگیا نتیجے تے فضا دی صحاب بھی ٹر دے رہے فضا سوچ دی رہی پتہ نہیں ہو ویلا میں ویکھنے یا نہیں ادھی صحابیاں تائیں گئے بھی صحیح پیر دے قتل دا گواہ دسنا مظلوم کٹھا کی میں ہاں بہنا ڈٹھا کی میں ہاں ہونو ویلا آگیا بی بی آدھی جدہ بہنا نو ملن آیا مسافر میں وقت بھی وے دی رہی
لڑکھڑان دے قدم، سر تو پیروں تائیں زخم، تیراں تلواراں دے زخم، تلواراں دے زخم، نیزیاں دے زخم۔ دو علماء دے جملے پڑھا جی، عصر حاضر دے محقق دو عالم ایک کو پوچھے نے زخم شبیر دے کتنے آن، انہاں رو کے فرمایا جتنے قرآن دے حرف ہیں۔ دوجے عالم دین تو پوچھے نے کتنے زخم مظلوم دے بدن تے، انہاں ویر جی عجیب جواب دیتا ہے، او فرمیندن زخم مدے گڑین دن جندے زخم انچ کوئی فاصلہ ہوئے، ایدے تا زخمان دے وچ زخم، تلواراں تیران دے زخم، تیریں نیزان دے زخم، نیزان پتھران دے زخم، تے اتنا زخمی آئی مظلوم، زخماں چو ہوا گزر دی آئی۔ علماء مقتل عجیب مثال دیتی ہے، انہاں فرمایا جیڑا بندہ شبیر دے سامنے کھلو گیا، سینے چک ایو جیا زخم آئی انہوں کانڈ پیچھے کھلا ہویا نظر آندہ۔ ہاں بھائی یہ تب سوچ تو سونی تیاری تو سا کر لے۔ میں کروڑ دفعہ زندگی قربان کرا مظلوم دے ایک ایک اوکھے ساتھوں تے میرا کروڑ سلام ہے تو اڈی ایڈی سونی تیاری نو۔ شبیر سلام کرنا ہے فضا انتظار ہے ویکھاں تا سہیو کیڑا ویلا ہے جدا اوکھا، او بزرگاں دا بند پڑی جاواں ہاتھ نپ کے آدھی پئی ہے میرا لازے دا مہمان بھرا خیمے لنگا ویر شبیر ہے، جیڑا زخم لگئی پیشانی وچ بند خون کرے۔ بزرگ پڑھ گئے بی بی پیا دن جڑے نازک بدن اچ ترٹ گئے نہیں، چھکوا لے بہن تو تیرے آج تات الحنک ولامن دے کل ہو سی بہن اسیرے۔ بھائی کمال ہو گیا یار، بھائی جان ہر گیا موسم، ہر گئی تھکان، جیت گیا شبیر دا عشق۔ ہاں بیٹے، ہاں میرے لال، بزرگ جوان سارے رو پے، میری سوچ تو سونی تیاری ہو گئی۔ بہن بچھائیے ماں دی چادر، چادر تے بٹھایا زخمی بھرا، جب مظلوم کربلا بہن دی چادر تے تلوار دی ٹیک نال وڈے اوکھے بیٹھے۔ یہی فضا روایت کریں دی جدہ ملن آئے داڑی چو خون انج پیا لڑدائی جی میں تیز بارش لے پوے، سر تے پیشانی تے تازہ زخمان تے ایو جائے زخمان جنہ دا خون رکدا نہ پیا۔ ہون یار وزن کرو کیڈی حوصلے علی بہنے جائے ایڈا زخمی بھراوے ایک بھی لیا، شاباش وینی کوئی نہ جیو پہ یار، جیو پہ یار، وینی کوئی نہ کیتا تے ویر دے زخم ویک کے جیندی بھی رہ گئی۔ سوچ تو سونی تیاری، شبیر بہن دی چادر تے بیٹھن تے دسیا نے اوکھے راہ سن۔ آلیا میری مقتل سوکھی آئی تیری بڑی اوکھی اسی، میری مقتل اچ مردان دی جنگ مردان آلائی، تیری مقتل دنا ہے شام۔ کیا بات ہے بھئی اتھے پردے داران دی جنگ شام دے رزیلہ نالو سی، بہن نو شام دے راہ سمجھیں دے اچانک مدت ہو گئی تو اڈج پڑھ دے، تو اڈ دے سین دی ایک وکھری جئیتا، تو اڈا ہے رومن دا میار جی میں تو اڈے دل نرم ہو گئے تو تُسا ماتم دی تیاری کر لی، ہون میں دیون لگا 70 ایک چادر منگا کے او دنالو چھوٹے چھوٹے کپڑے جدا کر کے ایک ایک پرددار نو سامنے بلندن سر تے جنہاں نو پتہ ہے جو شام غریباں ہو گئی ہے، پردداران دے سر تے مضبوطی نال چادر رکھ کے اتو شبیر پٹیاں بندن، چاند پٹیاں جو مسافر بدیاں فضا سوال کیتا ہے شبیر ایک ایڑا راز ہے برکیاں دے اتے پٹیاں پہ بندے ہو چوکھا رو کے آدھن ہاں ماں اللہ نہ کرے مرد نو دوڑنا پوے او دی پاگ جہان پاندی ہے، کہیں وجہ تو پردادار نو دوڑنا پوے او دی چادر جھن مرحبا آفرین مرحبا آفرین مرحبا جزاکم اللہ۔ شالہ شبیر دی اممہ راضیوں نے میں بسم اللہ کرا، میں 1000 کروڑ واری بسم اللہ کرا، جی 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 نوکری کرا، مرد نو جھڑنا پوے او دی پاگ جھڑ دیئے، امامہ جھڑ دے، پردے دار نو دوڑنا پوے، پردے دار نو دوڑنا پوے او دی چادر جھڑن دا خطرہ ہوں دے، میں چادرہ دے اتوں پٹیاں تامدیاں متاں داویں دا دیں لہ وجے۔ آفرین بھائی میاں تو اڈے حکم تھے او 9 سال پرانا مضمون،
میں آج شروع کیتا ہے تو ہون دیون لگا نتیجہ شاید میں 2-4 منٹ پڑھ زیادہ گیا شام میں لے اتنا پڑھنا نہیں چاہیے تھا مگر اتنے جو بیٹھے اور رومن واسطے نا ویر حکم دیتا ہی ہون سمجھنا چادرہ جو تو پٹیاں تاں بدیاں متاں تو اندوڑنا پوے تے چادرہ جان پوین فضا انتظار چے وطن تے بہوں چھوٹا ہی بیٹھا بھی سوکھا لتھا بھی سوکھا علی رو کے کیوں آدھین لاسی بھی اوکھا تے چاڑی نہ سکسی ہون تو وقت ہی تھوڑا ہے دسی ویندہ ہے میں ولنا ہی کوئی نہیں فضا کھلی دروازے تے اچھا بولے ابن صاحب اس مضمون دیتا ہے تانا یاد ہے عرب دی حمیت تے غیرت اساں بول وسائیں یا باہرہ یا فوج اندر لگی آسیا مرحبا بھائی مرحبا بھائی مرحبا بھائی جزاکم اللہ بھائی 5-6 منٹ دیو میں مجلس مکائی کھلوتا میں بالکل قریب تو 2 وین صرف کرنے شبیر دے لہن دے تے نوکر تے آؤ مولانا آؤ بسم اللہ کدھا ہی نہیں میں دی مجلس آؤ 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 میں بھائی جان تو سا سیوال وان کے میں نو آکھے آئی نا کوشش کار برآمدگی کرا تھوڑی دیر تو انہوں رابطے دی وجہ تو پریشانی ہوئی ہے مگر میں رستہ تاں بدلے میرا دل آئی میں چھیک کرتے آؤں شبیر دا ازادار ہیں ایک کے گھر دی ملازمت ہے تیری تے میری ایک کے سرداروں کو نوکری ہے تیری خواہش پوری کرا تے غریب دا لانا پڑا بھائی نے آج اوکھی ستر سامنے آ گئی تے ہر بندہ روندہ بیٹھے میں ہون پڑھواں دشمن دروازے تے آکھے یا موت دی تیاری کرو تے باہر آؤ یا لکھاں دی فوج تو اڈی حویلی ہے چاہ ویسی جیڑا اکبر تے عباس تے بعد انج لگدائی جو مک گیا فضا دی میں ڈٹھا جتنا خون آؤ سمٹ کے چہرے تے آیا شاباش آفرین مرحبا جزاکم اللہ اللہ دے عرش تو آئی ہوئی تلوار بے نے پیر اچھی کر لئی کسے دے چڑاون دا انتظار نہیں نیزے دی ٹیک نال اچھل کے زینت بیٹھا حسین مرتجز نو آکھیا ٹور مرتجز پیر چایا شبیر زخمی ہاتھ گردن تے رکھ کے آدن رک مرتجز رکیا کئی وار ڈٹھا نے آسمان آلے پاسے کئی وار ڈٹھا نے بہن دے خیمے آلے پاسے تے آسمان تے خیمہ وے کے آدن یا رب ہے مسافر کا یہ گھر تیرے حوالے کوئی واہ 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 میرا اللہ دامی دی ڈھلی پیشی میرے بعد نہ اجڑیاں دا باچ کوئی نہیں گیا اللہ مان اللہ مان اللہ مان پتر دیوی اس ویلے دا صدقہ شبیر دے پتران دا صدقہ اللہ پتر عطا کری سائی کٹو تقریباً 32-33 منٹ دے مسائب اس تو زیادہ مسائب مجلس ہے پڑھی نہیں سکیندہ کیوں تھک ویندن بندے تے شبی آمنی ہوئے تو پھر ویکھنا چاہیے ہاں جو ہوئے تو شبی آوے فضا دیئے میں سوچیا ہون تو ویندے پین میدان بے ہی سوکھے گئے تے علی آکھیا یو ویلا تو وکھی نال ویسے نہ بے سکسی نہ لے سکسی تھوڑی دیر بابے دی تلوار چاہ کے لکھاں دی فوج نو میدان اچھ دسیا نے جو میں علی دا پتر ہاں کئی حملے فوج تے کر کے کدی آدھین ویکھو میرا غازی جیا کو چھوڑے آنے کدی آدھین ویکھو میرے اکبر تے قاسم مار چھوڑے نے حملے کرندے جتھے آج بنی ہوئی نا مسجد صاحب الزمان علیہ السلام کربلا مولا جتھے 2 مقام قریب ایک شبیر دے لاہن دی جا ایک غازی دے فرات چو مشک بھرن دی جا اس جات شبیر دی سواری پہنچی تے کلائی اچھ ہاتھ آیا ہون اے حالت بیٹا نہر دے کنارے دی دروازے تے کھلیے فضا تے سین فضا دی کانڈ پیچھے شبیر دیاں پاک بہنا ایک قدم دی اطلاع کھلی دین دی تے ذہن سوال اس کیوں علی آکھے آئی لاسی بھی اوکھا تے بے بھی نہ سکسی جائیں ہون تائیں ساری دے ہاڑے چا ماتم دی خیرات نہیں وصول کی تیو ہاتھ آزاد کرے تے میں نتیجے تے آگیا جنگ کرندے آنج کلائیے چا ہاتھ آیا شبیر ہاتھ ڈٹھا ہے پوچھیا نہیں کون ہو ان دی وجہ ہاتھ تے ایک زخم دا نشان آ جاندہ حسین گواہ مرحبا
مرحبا مرحبا واہ بھائی واہ اے موجزے تو کم نہیں اس ویلے ایڈے سونی خیرات ملنا ہاتھ تے زخم دا نشان ویک کے سنیان کے آکھیا نے اماں امت دے دربار چو زخمی ہوئی اماں میرا ہاتھ نہ پیا نے کوئی توجہ ہو سی بی بی آدن شبیر جنگ ودا کریں نے لڑدا رہے سر امانو دا سو سامنے لاش کہندی پئی ہے زخمی گردن لاش ال پھیر کے آدن اماں میرا علمہ اللہ کمر دا زور مان بھرا عباس ستا پہ بی بی ہاتھ چھاڑ کے آدن جی میں دل لئی بچڑا لڑ صرف دسنا یا تو جنگ کریں نے لاش کئی گاز اٹھوے دیئے تے میں نو آدھا ہے پتر تو پوچھ دے وانا لڑنا جو ہاں میں ہاتھ ملدہ کیوں ٹریا جنگا جو کرنی آئے نہ کبر جائے پتر مراون دا کیڑا رازا اللہ جالی آ منتقم راضی ہو گیا میاں علی حسین ہو گئی تیرے سے دی بسم اللہ کرا ہون مو کہندہ 2 منٹ دیو برامد کی نوندی میں تھائیں وینڈ کرندہ اجا ماں پتر دی گل پہ مک دیا یا اتفے گئے بھی دی ندا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ اے نفس مطمئنہ رجوع کر اپنے رب کی طرف وہ تجھ سے راضی تو اس سے راضی ماں دا ارمان تے خالق دا فرمان میں سوچیا نہیں جیڑا سونا رنو تلوار نے آمچ تے ہولے ہولے پیا دن جی میں کوئی مارے او ہے ہاشمی خون دی تاثیر ہون آغوش اسمت دے پرورش دا اثر بکھاوا اس مٹی تے بہ کے شبید انتظار اس ویلے تک رومن علی شریف پھر تلوار واپس آئی شبیر سر جھکایا جڑے دوڑ گیا نو واپس آئے جن جیڑا ہتھیار ملیا اس غریب نو ماریا پہلو اچ کھولی دا نیزہ تریجی سر اچ تیران تو کون لہاوے میں زین زمین دے آدھوے چاہاں اللہ مان آفمان اللہ مان آفرین مرحبا وقت تیران تے بڑی دیر ہمارے خمسہ کتابیں پڑھ لوے بڑی دیر شبیر تیران تے 3 گھنٹے رکے رہن پتہ نہیں وقت تیران تو کہے لہایا پر جتنی دیر شبیر کیوں آج بھی شبیر تے او دے سنبا تے ہاتھ رکھ کے اسی شبیر دے پیران پیر دی تلیے چ لگبیر دے پیران پیر دی تلیے چ لگا یا تیر منہ نال کٹ کے اپنے ہوٹ غریب دے پیر دی تلی تے رکھ کے چوم کے گوڑیاں زمین تے لا گیا دے بسم اللہ چڑھا میں ہزار زندگی قربان کرا ہاں بھائی میاں علی حسین شبیر دا گواہ تیار ہے میں 2 منٹ بعد برآمد کراؤں شبیر تیار ہے نا شبیر ذوالجلال دی برآمدگی منا لیے یا تزادگار ماتم دی تیاری کر حسین آدن تے گوڑی لائیے میں چڑھ نہیں سکتا چھوٹی بے کالیا جنوں مجمون دا پہلا جملہ یاد ہے جدا شبیر دے ظاہری بچپن بہایا عرش تا فرشتہ حیوان بنیا ہویا او ویلا یاد آیا اگلے 2 پیر اگاں ودھا کے پچھلے پیچھا ہٹا کے شکم زمین نہ لا کے کروٹ بدل کے زخم چوم کے آدھا ہے میری زین تے بیا تے کونگے نونیا میں نان کے شہر روے چالے وانجا خسا حسان دی کباری اتے اٹھی اپناوی رسنبالے بھول ویسی دکھیا آجا بھائی ہون پالن آلی دکھان دے ویلے دی ماں حضرت فضا جائیں اوکھا اللہ دا ڈٹائی ہوئے دکھ لیے بھائی جان حضور جناب پاسا لایا ہویا تے شبیر بے نہیں پہ سکتے پیر چم دے زخم چم دے مرتجے زادہ میں توڑی یمہ دا مقروض میں چادر تطہیر تے جاؤ کھا دینا مہربانی کرو میرے نال تو راو مدینے لے ونیا نجف لے ونیا یا خیمے لے ونیا جی میں پاسا زمین تھی آئی شبیر آدن میں زین تے تبے نہیں سکتا جے تین کرد لہونے میں پہندا گلے جبائی اور کدائی نہ لے واج گھین واج اکبر دی ہن مسئلہ
چمنے سینہ ہے وہ بچڑے دا رات جگا صدقے دی واؤ گھین وانج اکبر دی ہن مسئلہ ماتم حسین یا حسین یا حسین یا راکو سیدہ والے نوے خان جڑے تشریف لایا ہو ممبر تے یا حسین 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 بھائی راگو والی سنگت ہے آ جاوے تے نوا خانی کرے سن راگو سیدہ والی سنگت یا حسین یا حسین یا حسین